شاد فرمایا میرے آقا کریم نے عثمان کی وجہ کہ میں تمہوں ہر وقت پریشان دیکھ قربان جاواں سیدنا عثمان غنی دے مقدم تو اللہ اکبر کوئی پریشان ہوئے غم دے اندر ہوئے دی کسی دے والدین پوچھن اس دے غم دے اس دے حال کو پوچھن تے اولاد دے ادھا غم جڑا وہ مٹ جاتا ہے کوئی دوست آ کے حوصلہ افزائی کرے اور غم دے اندر اس نو حوصلہ دے انسان کا دکھ جڑا ایک کم ہو جاتا ہے اور اس کو بڑھ کے اگر کسی دا کوئی استاد کسی دا پیر آ کے کسی دا مرشد آ کے اگر کوئی اپنے مرید دی غم خاری کرے تو یقیناً اس مریض دی خوشی دی ایک انتہا نہیں رہتی کہ میرے پیر نے آ کے میری غم خاری کی تھی تو قربان جاواں حضرت عثمان غنی دے مقدم ہو جنہ دی غم خاری محبوب رب العالمین فرما رہے ہیں